اللہ پاک نے اسے کو حلال جانور یعنی گویں مہیں بکریے اٹھے ان دے قربانی دا حکم دیتے. ایک قربانی دا جرا اللہ نے اسے کو حکم دیتے ان دی حکمتیں وچوں ایک حکمت جو کیوں ہے بیلی قربانی جانور کیوں ذبح کریں دوں کیوں کوہ دوں. علماء لکھتے ہیں کہ اے جڑے حلال جانور ہیں اللہ پاک دا ذکر کثرت نال کریں دیں وڈا اللہ دا ذکر کریں دیں حلال جانور. لہذا اللہ پاک نے اسے کو ان دی قربانی دا حکم دیتے تاکہ اساں ان دا گوشت کھامو. ذکر اللہ دی کثرت کرنے جانور دا گوشت اسے دے جسم دا حصہ بنے بلا اے دی برکت نال اسے دے اندر نیک طاقت آوے. تے اللہ پاک نے چاہیا تا اساں بھی کثرت نال ذکر کرنے والے بن ویسوں. جانور اللہ دا ذکر کریں کثرت نال ان دا گوشت جو کھوسو اسے دے اندر ہی وہ چیز پیدا تھی ویسے والا اسے اللہ دا کثرت نال ذکر کرنے والے تھی ویسو ہی سنگ قربانی دے جانور دا گوشت کھم دوں. علامہ ابن رجب حنبلی رحمت اللہ تعالی فرمائیں جیڑا بندہ اللہ پاک دی اطاعت کرنے والے ذکر اللہ دی کثرت کرنے والے ان جانوروں کو ذبح کرے حلال جانوروں کو ولا ان دا گوشت کھاوے ولا ہی گوشت نے جیری بندے کو طاقت حاصل دیوے ہی طاقت کو گناہ اگر خرچ کریں دے مطلب قربانی دا گوشت کھا دے ان گوشت نال ان کو مزید طاقت آ گئی ہے ظاہر گل ہے گوشت کھانے بندے کو طاقت ملی ہے اے جیری ان کو طاقت ملی ہے قوت ملی ہے ولا اے جیری قوت ملی ہے اے کو گناہ دے وچ اگر گزریں دے ہی اپنی طاقت کو گناہ وچ خرچ کریں دے تو فرمایا انہاں تا معاملے الٹ تھی گیا نا کہ شکر دی بجائے ناشکری کر بیٹھے اے جے نادان کنے بے وقوف کنے تو جانوری بہتر ہے نا جانوری بہتر ہے نا جے بے وقوف کنے وہ جانوری اللہ دا ذکر کریں دے ہن تے اے جانور کنے بدتر تھی کیوں جانور کنے بہتر ہیں اے جانور ہی کنے کیویں بہتر تھی اللہ دا ذکر کریں دے ہن اے خود بھی ذکر کرے اور انہیں جانوروں دا گوشت کھاوے تو ذکر کرے ہاں لیکن اے ان دا گوشت کھاتے ہاتھ تو الٹی ناشکری کرنا شروع کر دیے تے اے جڑا جانور بھی ایک نے چنگے تھی گئے اے مقام عبرت ہے یہ جانور جڑے قربانی دے ذبح تھیندن ان دا گوشت امیر غریب سب کھندن حق تا اے گوشت کھاتے جڑی توانائی انرجی بندے کو ملدی ہے ان کو اللہ دا ذکر کرن دا بندے کو ذہن بنے نیکیاں نے دل لگے ہی طاقت کو نماز واسطے استعمال کرے. اگر نماز نہیں پڑھدا تو نماز پڑھے اگر نماز پڑھے جماعت نہیں پڑھتے جماعت نہ پڑھے اگر جماعت نہ نماز پڑھے نفلی نہیں پڑھتا تو نفلی کی کثرت کرے مطلب اپنے آپ کو نماز کے اندر لاوے. قرآن کی تلاوت نہیں کرے نہ قرآن کی تلاوت کرے اگر نیکی دعوت نہ دینا تو نیکی دعوت دے ہی طاقت کو نیک کمج کرے مگر افسوس ہے ایک تعداد ہے جڑے مہنگے کنے مہنگے جانور بھی قربانی کریں دیں گوشت بھی کھندن مگر عبرت حاصل نہیں کریں دے. قربانی دے ہی نمازاں قضا معاذ اللہ سما معاذ اللہ عید دا دی حالانکہ خوشی دا دی ہیں لیکن ہی عید دی کو یوم وعید دے طور تے منے دن مطلب نماز چھوڑن حرام کام ہے گناہ دا کام ہے لیکن عید نماز پڑھتے قربانی دا گوشت کھاتے اے چھٹے سارے ستے پن آرام نال دی گزرے نے پن نماز نہیں پڑھتے پہ اے عید خوشی دا جہاڑا ان واسطے کہنی ان واسطے یوم وعید ہے کہ جڑا ایک ٹائم نماز چھڑیں دے حرام کام کیتے حرام کام جڑا کام کریں دے ظاہر گل جہنم دا حقدار ہے یہ اپنے آپ کو جہنم دی حقداری پیش کرن آویں دے تے علماء فرمائندے اے جے نادانے کو ڈرنا چاہیے فرمائندے اے جے نادان کرے تا جانور بہتر ہے جتے تانی زندہ رہے اللہ دا ذکر کریندا رہے آخر اللہ پاک دے نام تے ہی قربان تھی ویندے کہ جانوری قربانی دے حلال جانور جڑے اللہ دا ذکر کریں دن کہ ایک جو نادان ہے انہیں ذکر کرنے گوشت کھاتے ہوئی ناشکری کریں دا پہ ہماری بگڑی ہوئی عادتیں نکل جائے ملے گناہوں کے امراض سے شفا یا رب رہیں بھلائی کی راہوں میں گامزن ہر دم کریں نہ رخ میرے پاؤں گناہ یا رب صلو علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وسلم.